میرے آقا علیہ السلام نے فرمایا دروازے تے کون ہے؟ عرض کیتی حضور عثمان آیا ہے۔ یا رسول اللہ عثمان آیا ہے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا عثمان اجے اندر ہون دی اجازت نہیں۔ اما عائشہ صدیقہ فرماندیاں لوگو میرے آقا علیہ السلام اٹھ کے سدھے ہو کے بیٹھ گئے۔ میرے آقا نے اپنے کپڑیاں نو درست فرما لیا۔ آقا نے اپنے تابت دے نال پنڈلی نو کج لیا۔ حضرت ذوالفقار آکھیا عثمان اندر آ جا۔ حضرت عثمان آ کے آقا دی بارگاہ وچ بیٹھ گئے۔ بڑی دیر نبی پاک دے نال گلاں کردے رہے۔ جدوں چنے یار چلے گئے اما عائشہ کہندیاں میں نبی پاک دی بارگاہ وچ ہاتھ جوڑے عرض کیتی سونیا میرا باپ ابو بکر آیا ہے۔ آقا تساں اپنے کپڑیاں نو درست نہیں کیتا۔ حضرت عمر فاروق آئے نے تساں کپڑیاں نو درست نہیں کیتا۔ لیکن جویں عثمان دا نام سنیا ہے تسی اٹھ کے بیٹھ گئے ہو کپڑیاں نو درست کر لے آئے۔ اے سونیا وجہ کی ہے؟ میرے آقا بولے لب کھولے۔ آقا فرمایا عائشہ میں عثمان دا حیا کیوں نہ کراں؟ میں عثمان دا حیا کیوں نہ کراں؟ اے عثمان ہوئے جدا اللہ بھی حیا کردا ہے، اللہ دے فرشتے بھی حیا کردے۔ اللہ رب العزت دی حمد و ثنا اور اس دے پیارے حبیب حبیب کبریا شب اسرا دے دلہا 22 ارض و سما والی عرب و عجم والی مدینہ شہنشاہ مدینہ امام الانبیاء سید الانبیاء حبیب خدا کونین دے بادشاہ احمد مجتبی جناب حضرت سیدنا و مولانا محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دے اندر ہدیہ درود و سلام و عقیدت پیش کرنے تو بعد نہایت واجب القدر بزرگوں نوجوان دوستو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ۔ الحمدللہ 12 ذوالحجۃ الحرام بمطابق 29 مئی 2026 دا خطبہ جمعۃ المبارک آپ احباب سماعت فرما رہے ہو۔ اللہ رب العزت دا کروڑہا مرتبہ شکر ہے کہ جس نے سانو عید الاضحیٰ دیاں خوشیاں نصیب فرمائیاں اور اہل اسلام نو اللہ نے اس مرتبہ پھر سنت مصطفیٰ و سنت ابراہیمی ادا کرنے دی توفیق اور سعادت عطا فرمائی۔ اللہ تبارک و تعالیٰ نے مسلمانوں نو اس سال بھی حج دی سعادت نصیب فرمائی۔ دعا ہے جتنیاں عبادات مسلمانہ نے کیتیاں نے، جنہاں نے حج کیتے نے، قربانیاں کیتیاں نے، اللہ تبارک و تعالیٰ سب دیاں عبادتاں نو، نیکیاں نو، قربانیاں نو اپنی بارگاہ دے اندر قبول فرمائی اور اللہ تبارک و تعالیٰ آئندہ سال اور تا حیات ہر سال سانو سارا نبی حج بیت اللہ دی سعادت نصیب فرمائی۔ رب کائنات ہر سال سنت ابراہیمی ادا کرنے دی بھی توفیق اور ہمت اور طاقت عطا فرمائے۔ حضرات ذوالفقار ماہ ذوالحجۃ الحرام نو جس طرح حضرت ابراہیم علیہ السلام دے نال نسبت حاصل ہے کہ سنت ابراہیمی پوری دنیا تے مسلمان ادا کر دے نے، اس مہینے نو ایک اور اسلام دی عظیم شخصیت دے نال نسبت حاصل ہے۔ او ہستی کون ہے؟ مسلمانہ دے تیسرے خلیفہ داماد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم، خلیفۃ المسلمین، امیر المؤمنین، تاجدار شرم و حیا، حضرت سیدنا عثمان غنی ذو النورین رضی اللہ تعالی عنہ۔ آپ دی شخصیت نال بھی اس مہینے نو بڑی گہری نسبت حاصل ہے۔ 18 ذوالحجۃ الحرام
حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالی عنہ دا یوم شہادت اور آپ نو بڑے دردناک طریقے دے نال شہید کیتا گیا اور آپ نے شہادت نو اپنے سینے دے نال لگایا۔ حضرت ذوالفقار حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ آپ دی شہادت 18 ذوالحجہ الحرام نو ہوئی ہے اور مسلمانہ نو آپ دے بارے علم ہونا چاہیے کہ حضرت عثمان غنی دی شان کی یہ آپ نو اللہ نے مقام کیسے عطا فرمائے نے اور اللہ نو اور اللہ دے حبیب علیہ السلام نے انہاں نال پیار کنا سی۔ تو انشاءاللہ آپ دی زندگی دے چند گوشے آج دے خطبہ جمعۃ المبارک دے اندر آپ احباب سماعت فرماؤ گے۔ حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ حضرت ذوالفقار آپ او ہستی بالا وقار نے جڑے میرے آقا علیہ السلام دے صحابی بھی نے اور ایسے صحابی جنہ دے نال حضور علیہ السلام جنہ نو حضور علیہ السلام دے نال رشتہ داری کرنے دی بھی سعادت ملی اور اے او صحابی نے جنہ نے کئی مرتبہ حضور کو دنیا وچ جنت خریدی۔ اچھا بولو ذرا سبحان اللہ۔ اسی دعا کرنے ہیں اللہ سانو جنت عطا کرے، حضور دی شفاعت ملے تے اسی جنت چلے جائیے۔ لیکن عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ او ہستی نے جنہ نے حضور علیہ السلام کو جنت خریدی اور نبی پاک علیہ السلام نے انہاں نو عطا فرمائی اور آپ عشرہ مبشرہ صحابہ کرام وچوں بھی نے۔ حضرت ذوالفقار دوہرے داماد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے حضرت عثمان غنی صحابی رسول اور صحابی کون ہے جنہ دے بارے قرآن مجید میں اللہ نے فرمایا رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ پاک نے فرمایا کہ اللہ سارے صحابہ نال راضی ہے اور اے سب اللہ نال راضی ہے۔ انہاں صحابہ دے بارے اللہ تعالی نے 5ویں پارے وچ بھی ارشاد فرمایا، 27ویں پارے دے اندر سورۃ الحدید دی آیت نمبر 10 دے اندر بھی ارشاد فرمایا کُلًّا وعد اللہ الحسنى۔ اللہ نے فرمایا کہ جتنے میرے مصطفیٰ دے صحابہ نے سب جنتی نے، اللہ نے انہاں سب دے نال حسنہ یعنی جنت دا وعدہ فرمایا ہے۔ تو انہاں دے جنتی ہون دی گواہی اور اعلان خود قرآن مجید وچ رب فرما رہے ہیں۔ میرے آقا علیہ السلام نے اپنی زبان مبارک دے نال بھی انہاں دے جنتی ہون دا اعلان فرمایا ہے۔ حضرت ذوالفقار میرے آقا علیہ السلام دے غلاموں حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ خلفائے راشدین دے وچوں نے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا کہ میں مصطفیٰ کریم تو بعد 30 سال تک خلافت راشدہ چلے گی۔ انہاں 30 سالاں دے وچ جڑے خلفائے راشدین آئے حضرت ابوبکر صدیق، حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ، حضرت عثمان غنی ذو النورین، حضرت مولا علی المرتضی شیر خدا کرم اللہ وجہہ الکریم اور امام حسن مجتبی رضی اللہ تعالی عنہم، اے 5 ہستیاں نے جنہاں نے خلافت راشدہ نو لے کے چلے، جنہاں نے خلافت راشدہ فرمائی۔ انہاں وچوں تیسرے خلیفہ راشد حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ نے اور اے 4 ہستیاں نے جنہاں دے بارے میں آپ دے سامنے خطبے وچ آیت پڑھی۔ اللہ پاک نے پارہ نمبر 26 سورہ فتح آیت نمبر 29 دے اندر ارشاد فرمایا محمد الرسول اللہ، فرمایا محمد صلی اللہ علیہ وسلم اے اللہ دے رسول نے، والذین معہ اور او جڑے مصطفیٰ دے نال رہے، فرمایا اشداء علی الکفار کافران تے بڑے سخت نے، رحماء بینہم آپس وچ بڑے نرم دل نے، آپس وچ بڑا پیار کر دے نے، رکعن سجدہ رکوع کر دے نے، سجود کر دے نے، یبتغون فضلا من اللہ ورضوانا اور اللہ دے فضل نو تلاش کر دے نے، اللہ دی رضا نو تلاش کر دے۔ حضرات ذوالفقار علماء مفسرین فرماندے نے اس آیت دے اندر اللہ نے نبی پاک تو بعد حضور دے 4 یاراں دا ذکر فرمایا ہے۔
توجہ ہے وے حضور تو بعد 4 یاراں دا ذکر آیا ہے فرمایا والذین معہو جڑے حضور دے نال رہے اس تو مراد ابو بکر صدیق دی ذات ہے اشداء علی الکفار کافراں تے بڑے سخت نے اس تو مراد حضرت عمر فاروق دی ذات ہے رحماء بینہم آپس وچ بڑے نرم دل نے فرمایا اس تو مراد عثمان غنی دی ذات ہے اور رکعن سجدہ جدو ویکھو گے رکوع اور سجود کردیاں ویکھو گے اس تو مراد مولا علی المرتضی دی ذات ہے تو اللہ نے نبی پاک علیہ السلام دے 4 یاراں دا ذکر اس ایک آیت وچ فرما دیتا ہے اس واسطے اسے کہنے ہاں حق 4 یار حق پھر بولو نعرہ تحقیق اس واسطے جدو بھی نعرہ حیدری لاؤ سنیاں دا کلیجہ ٹھردا ہے اور اے سنی ہی اصل نعرہ حیدری لگاندے نے اور اپنے ایمان اور عشق علی دا ثبوت دیندے نے لیکن اسی صرف علی پاک دے منن والے نہیں اسی 4 یاراں دے منن والے ہیں اسی ابو بکر عمر عثمان دے بھی منن والے ہیں اس واسطے سنی جدو بھی نعرہ حیدری لاندا ہے اس تو پہلے نعرہ تحقیق لاندا ہے تاکہ ہر بندے نو پتہ لگ جائے اسی ابو بکر عمر عثمان دا انکار کر کے علی نو نہیں من دے ابو بکر عمر عثمان نو علی دا امام من کے علی دا نعرہ مارن والے نعرہ تحقیق نعرہ حیدری حق 4 یار دا نعرہ لا کے اس تو بعد مولا علی دے نام دا نعرہ مارو تے نعرہ مارن دا بھی مزہ آ جاتا حضرات زیوکار میرے آقا علیہ السلام دے اس 4 یار او یار نے کہ جڑے صرف آج انہاں دا ذکر نہیں ہو رہا کہ حضور دی امت انہاں دا ذکر پہ کر دی میرا دل کردا ہے ایک حدیث پاک پڑھا پھر میں حضرت عثمان دی شان سناواں اس صحابہ میرے آقا علیہ السلام دے اور صحابہ دے بارے تساں قرآن بھی سن لیا ایک حدیث بھی سن لو میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ میرا صحابی ایک مٹھ جوں دی یا ادھی مٹھ جوں دی اللہ دے رستے وچ صدقہ کرے اور فرمایا صحابی تو علاوہ میری جنی امت ہے انہاں وچوں ہر کوئی احد پہاڑ دے برابر سونا صدقہ کرے فرمایا اینا بلند مقام اس سونے دا اللہ دی بارگاہ وچ نہیں جنہ میرے صحابی دی ایک مٹھ یا ادھی مٹھ جوں دا ہے کیونکہ صحابہ نے حضور دا دیدار کیتا ہے اور کائنات دا جتنا مرضی بڑا ولی ہوئے اس صحابہ کرام دے پیران دے نال لگن والی خاک دے برابر بھی نہیں ہو سکدا کیونکہ صحابہ نو مقام جڑا ملیا عبادتاں دی وجہ تو نہیں ملیا نبی پاک دی زیارت دی وجہ تو ملیا تے جیڑی زیارت بندے نو مقام عطا کر دیئے 1500 سالاں دے علماء دا اجماع فیصلہ اتفاق کہ اوئی عبادت بندے نو مقام نہیں دوا سکتی جو حضور دی زیارت مقام عطا کر دی اور یاد رکھیو آج کسے نو خواب وچ بھی نبی پاک دا دیدار ہوندا ہے اللہ منو تے تانوں بھی عطا کرے خوش نصیباں نو نبی پاک اپنا جلوہ وکھاندے نے خواب دے اندر آ کے نبی پاک علیہ السلام دے وصال مبارک تو پہلے یعنی دنیا دے تو پردہ فرمان تو پہلے حضور دی ظاہری حیات مبارکہ دے اندر جس بندے نے نبی پاک علیہ السلام دا دیدار کیتا یا او اکھاں تو نبینا سن او حضور دی محفل نے اختیار کیتا اور حضور تے ایمان لے آندا اور اس حالت وچ اس بندے دا ایمان دی حالت وچ انتقال ہو گیا اس بندے نو صحابی آکھیا جاندا ہے اس بندے نو صحابی کون ہے جن نے حضور دی زندگی دے اندر حضور دا دیدار کیتا ہوگا اس واسطے حضور دے وصال تو بعد آج اگر کوئی نبی پاک دا جاگدیاں بھی دیدار کردا ہے یا نبی پاک علیہ السلام دا خواب وچ دیدار کردا ہے اونوں صحابی نہیں آکھیا جا سکدا صحابی دی تعریف ہے جن نے حضور دی ظاہری زندگی دے اندر دنیا دے تو پردہ فرمان تو پہلے نبی پاک دا ایمان دی حالت وچ دیدار کیتا ہوئے ایمان دی حالت وچ اس بندے دا خاتمہ ہویا ہوئے اس بندے نوں صحابی رسول آکھیا جاندا ہے اور اے جتنے صحابہ نے اس سارے جنتی نے اور انہاں دے جنتی ہون وچ جڑا شک کرے گا وہ مسلمان ہو سکدا مسلمان نہیں ہو سکدا میرے آقا علیہ السلام دے غلاموں میرے آقا دے 4 یار ابو بکر عمر عثمان و علی ایک کون نے قوت القلوب دے اندر اے روایت مبارکہ موجود ہے
حضرت سیدنا نوح علیہ السلام اللہ دے نبی اور رسول بھی نے انہاں نو آدم ثانی آکھیا جاندا ہے جنہاں دی قوم دے اوتے پوری قوم تے اللہ نے پانی دا عذاب نازل کیتا اور بچے صرف وہ جڑے کشتی دے اندر سوار سن اللہ نے فرمایا اے میرے نبی نوح علیہ السلام 950 سال تساں تبلیغ کیتی ہے اے بندیاں نے کلمہ نہیں پڑھیا انہاں نافرمانی کیتی ہے اللہ دے حکم نو جھٹلایا ہے اللہ دے نبی دا انکار کیتا ہے اے میرے نبی نوح ہن اللہ تانوں حکم پیا دیندا ہے اے جڑا تندور ہے جس دن اس تندور دے وچوں پانی نکل آیا اے نشانی ہوے گی کہ ہن تہاڈی قوم دے اوتے عذاب آن والا ہے لہذا اس عذاب دے آن تو پہلے جنہاں تہاڈا کلمہ پڑھیا انہاں نو بچان دا اہتمام کرو حضرت نوح علیہ السلام نے آکھیا یا اللہ پانی کنا کون ہے اللہ فرمایا زمین بھی پھٹ جائے گی اسمان بھی پھٹ جائے گا اے پہاڑ بھی پانی وچ ڈوب جان گے بچنا صرف ہونے میں جن نے تیری بنائی کشتی وچ سوار ہونا ہے حضرت نوح علیہ السلام نے آکھیا یا اللہ کی کراں اللہ فرمایا کشتی بناؤ ہن حضرت نوح علیہ السلام نے جنگلات وچ نکل جانا جا کے درختاں نو کٹنا انہاں دے پھٹے بنانے پھٹے بنا کے حضرت نوح علیہ السلام نے کشتی بنانی شروع کیتی اللہ نے ٹائم دے دیتا کہ اس ٹائم تو پہلے تساں کشتی بنا لینی ہے پھر جدن اللہ دا حکم آ جائے تساں اپنے بندیاں نو کشتی وچ سوار کر لینا ہے ہن نوح علیہ السلام پھٹے بنان لگ پے کشتی بنان لگ پے حضرات توجہ کریا جے حضرت نوح علیہ السلام نے پھٹے جوڑنے ساری رات محنت کردے نے جدوں آخری ویلا ہوندا ہے آرام کرن واسطے چلے جاندے نے اگلے دن جدوں پھٹیاں دے کول ہوندے نے تے پھٹیاں نو سیونک لگ جائے کیڑا لگ جاندا ہے او پھٹے کھادے جاندے نے حضرت نوح علیہ السلام بڑے پریشان ہوئے کہ یا اللہ ایک ہی معاملہ ہے تے ایہو ہی کم رہیا تے عذاب دا ویلا لاگے وے اے روزانہ پھٹیاں نو سیونک لگ جاندی ہے روزانہ انہاں نو کیڑا لگ جاندا ہے دیمک لگ جاندی ہے اے پھٹے کھادے جاندے نے تے کشتی کیویں بنے گی رب کائنات نے فرمایا اے میرے نبی نوح علیہ السلام اگر تسی چاہندے ہو کہ تہاڈی بنائی کشتی نو کیڑا نہ لگے تے اس کشتی دیاں چواں نکراں دے اوتے پھٹیاں دے اوتے عیون اللہ دے نام لکھ دیو کی لکھ دیو عیون اللہ ہن تانوں پتہ نہیں لگا پئی عیون اللہ کی ہے ہن پوچھا گیا کہ حضور اے عیون اللہ کی ہے حضرت نوح علیہ السلام نے بھی اللہ دی بارگاہ عرض کیتی کہ یا اللہ اے کیڑے نام نے جڑے میں چار لکھنے نے عیون اللہ او کون لوگ نے میرے آقا علیہ السلام دے علماء غور کریا جے اللہ نے ارشاد فرمایا اے میرے نبی نوح علیہ السلام اگر تسی چاہندے ہو تہاڈی کشتی جڑے کیڑیاں دے تو بچ جائے اس کشتی نو سیونک نہ لگے نو دیمک نہ لگے حضرات زیوکار فرمایا عیون اللہ دے نام لکھ دیو عرض کیتی مولا عیون اللہ کون لوگ نے رب کائنات نے فرمایا اے میرے نبی نوح علیہ السلام اے میرے آخری نبی دے چار یار میرے آخری نبی محمد دے چار یاراں دے نام لکھ لو ایک پاسے لکھو ابو بکر صدیق دوسرے پھٹے تے لکھو عمر فاروق تیسرے پھٹے تے عثمان غنی چوتھے تے حضرت علی دا نام لکھو حضرت نوح علیہ السلام نے چواں یاراں دے نام لکھ دیتے حضرات زیوکار جدوں اگلے دن آئے کشتی سلامت اس کشتی نو دیمک نہیں لگی کیڑا نہیں لگا حضرت نوح علیہ السلام نے اپنی کشتی نو پورا بنا لیا حضرات زیوکار علماء فرماندے نے اور لوگوں اے روایت پڑھ کے پتہ لگ جائے اے چار یار نے جنہاں نو اللہ نے پچھلیاں امتاں وچ وی شان عطا کیتیاں نے فرمایا دنیا والے اللہ دے نبی نوح علیہ السلام نے انہاں چواں یاراں دے نام اپنی کشتی دے اوتے لکھ لے او کشتی کیڑیاں تے بچ گئی او جے تسی وی چاہندے ہو قبر وچ چلے جائیے قبر دے کیڑیاں کولوں بچ جائیے اپنے دل دی تختی تے انہاں چواں یاراں دا پیار لے جایا جے خدا دی قسم قبر دے کیڑیاں کولوں بچ جاؤ یا علی زندہ باد
توجہ فرمایا کہ جویں حضرت نوح علیہ السلام نے نا لکھے کشتی کیڑیاں تو بچ گئی، جے تسی بھی چاہندے ہو قبر دے کیڑیاں کول بچیے تے 4 یاراں دا پیار تے نا اے دل دی تختی تے لکھ لو، اپنے کفن تے 4 یاراں دا نا لکھوا لیا جے۔ خدا دی قسم 4 یاراں دا اللہ بڑا حیا کردا ہے۔ ابو بکر عثمان عمر علی انہاں دا اللہ بڑا حیا کردا ہے، قبر دے کیڑیاں کولو بچ جاؤ گے۔ حضرت ذوالفقار حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا علیہ السلام دے غلامو حضرت عثمان غنی دے بارے میں کیا کہ 18 ذوالحج نو آپ دا یوم شہادت ہے، اس حوالے دے نال حضرت عثمان دی شان اساں سننی ہے۔ حضرت عثمان غنی اونے جڑے السابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوہم احسان رضی اللہ عنہم ورضوا عنہ، پارہ نمبر 11 دی آیت میں آپ دے سامنے پڑھی ہے۔ اللہ پاک نے فرمایا او پہلے ایمان لیون والے مہاجرین اور انصار دے وچوں، اور پھر جنہاں نے انہاں دی اتباع اور پیروی کر لئی انہاں سارے نال اللہ راضی ہو گیا، اور اے سارے اللہ نہ راضی ہو گئے نے۔ اے جڑے پہلے اسلام قبول کرن والے نے انہاں وچوں ایک نا حضرت عثمان غنی دا ہے، اور حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ نے کلمہ پڑھیا، نبی پاک علیہ السلام دی تبلیغ نو سن کے نہیں پڑھیا کہ حضور علیہ السلام نے انہاں نو آکھیا ہوے کہ تسی میرے تے ایمان لیاؤ، نہیں، بلکہ حضرت عثمان غنی دے بارے ہوندا ہے کہ انہاں نو تبلیغ کیتی یار غار مصطفیٰ نے، حضرت تاجدار صداقت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ، میرے آقا دا یار، میرے آقا دا پیار ابو بکر، انہاں نے تبلیغ کی تھی حضرت عثمان نو کہ اللہ دے آخری نبی دے تے ایمان لے کے آ۔ اے بہت جھوٹے نے، اے جھوٹے خدا نے، انہاں دی جھوٹی عبادت کیتی جاندی ہے۔ سچا خدا ایک ہی ہے جڑا کسے نو نظر نہیں آوندا، اور اونے اپنے اس حبیب نو آخری نبی بنایا ہے، لہذا عثمان تم ہی ایمان لے کے آ۔ حضرت عثمان غنی دا دل موم ہویا، اللہ نے ہدایت دیتی، عثمان غنی نبی پاک دے قدماں وچ آ گئے۔ نبی پاک علیہ السلام نے انہاں نو کلمہ پڑھایا۔ حضرت ذوالفقار عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دے جننے رشتہ دار نے سارے عثمان غنی دے خلاف ہو گئے، کہنے لگے تو اپنے رباں نو چھڑ کے، اپنا دین چھڑ کے، پیو دادے دا دین چھڑ کے تے ایس محمد دین وال ٹر پے ہیں۔ حضرت ذوالفقار عثمان غنی نو کہنے لگے دین چھڑ یا سانو چھڑ۔ حضرت عثمان غنی نے فرمایا ہن جان تے جا سکدی ہے، مصطفیٰ دا ایمان نہیں جا سکدا۔ اے دل وچ پیدا ہو چکا ہے، اے جان تے جا سکدی ہے، آخری سانس تک محمد دی محبت نہیں جا سکدی۔ اور تانوں پتہ عثمان کون ہے؟ عثمان غنی ہوے جڑا عرب دا سب تو امیر بندہ سی، امیر ترین شخصیت، اینا جنہ مال کسے کول نہیں سی جنہ حضرت عثمان کول سی، لیکن جدو کلمہ پڑھیا اللہ نے جذبہ انجدہ دیتا ہے عثمان غنی نو، سارا مال نبی پاک دی قدمہ تو قربان کر دیتا کہ میرے آقا راضی ہو جان، میں مال نہیں چاہی دا، نبی پاک دا جلوہ چاہی دا، نبی پاک دی رضا چاہی دیئے تے نظر رحمت چاہی دیئے۔ حضرات ذوالفقار میرے آقا علیہ السلام دے غلاموں، آؤ میں جلدی دساں عثمان دی شان کی سی میری آقا دے نظرہ دے اندر۔ مشکات شریف دی حدیث ہے، نبی پاک علیہ السلام دی محرم راز مومنہ دی ماں اما عائشہ صدیقہ، کون کدی ماں ہے؟ پھر بولو، جڑا مومن ہے، جڑا کہندہ نا میری ماں اظہار کرو، بولو اما عائشہ صدیقہ کدی ماں ہے؟ ایمان والے دی ماں ہے، مسلمانہ دی ماں ہے۔ اما عائشہ صدیقہ فرماندیاں نے ایک دن حضور علیہ السلام میرے حجرے دے اندر سن، اے جڑا حجرہ روزہ، اے روزہ جڑا ہے نا اما عائشہ دا حجرہ ہے، ایتھے نبی پاک علیہ السلام دی قبر مبارک بنی ہے۔ اما عائشہ صدیقہ حضور علیہ السلام دے نال نے، اور اس سے گھر دے اندر حضور آرام فرما رہے۔ حدیث پاک میں چندہ نبی پاک علیہ السلام نیم دراز لیٹے نے، یعنی بعض اوقات بندہ انج بیندہ ہے کہ نہ وہ لمحے پیا ہوندہ ہے، لیٹیا ہوندہ ہے، تے نہ وہ بیٹھا ہوندہ ہے، تھوڑا جا بلا تمثیل نبی پاک نیمیاں ہو کے اپنے ہاتھ مبارک میں انج رکھ کے نہ بیٹھے نے تے نہ لیٹے نے۔ حضور علیہ السلام نیم دراز اس طرح بیٹھے اور لیٹے نے۔ اما عائشہ صدیقہ فرماندیاں نے دروازہ کھڑکیا، حضور نے پوچھا کون؟ یا رسول اللہ ابو بکر آیا۔
آقا نے فرمایا اندر آ جاؤ. اما عائشہ کہندیاں حضور ہلے نہیں اور نبی پاک علیہ السلام نے تہمت مبارک بنیا سی تے حضور دا تہبند جڑا ہے نا اے تھوڑا جہا حضور دی جڑی پنڈلی مبارک ہے اے تو ہٹیا سی ننگی سی آقا علیہ السلام دی پنڈلی مبارک. ابو بکر نے فرمایا اندر آ جا. ابو بکر اندر آئے. نبی پاک نے کپڑا صحیح نہیں کیتا. حضور اونجے بیٹھے رہے. تھوڑی دیر بعد اما عائشہ کہندیاں نے ابو بکر گلاں کردے رہے. پھر دروازہ کھڑکیا. آقا فرمایا کون؟ یا رسول اللہ عمر آیا. آقا فرمایا عمر اندر آ جاؤ. اما عائشہ صدیقہ کہندیاں نے عمر آئے نبی پاک ہلے نہیں. نبی پاک اونجی بیٹھے رہے. پنڈلی مبارک تو کپڑا ہٹیا سی تے حضور اونجی بیٹھے رہے. اما عائشہ صدیقہ فرماندیاں ہن ابو بکر بھی بیٹھے سن عمر بھی آ کے بیٹھ گئے. دوویں یار اپنے نبی دے نال گلاں پہ کردے رہے. گفتگو چل رہی. اما عائشہ کہندیاں نے میں ویکھیا تھوڑی دیر بعد پھر بوا کھڑکیا. میرے آقا علیہ السلام نے فرمایا دروازے تے کون ہے؟ عرض کیتی حضور عثمان آیا ہے. یا رسول اللہ عثمان آیا ہے. میرے آقا علیہ السلام نے فرمایا عثمان اجے اندر آن دی اجازت نہیں. اما عائشہ صدیقہ فرماندیاں لوگو میرے آقا علیہ السلام اٹھ کے سیدھے ہو کے بیٹھ گئے. میرے آقا نے اپنے کپڑیاں نو درست فرما لیا. آقا نے اپنے تابت دے نال پنڈلی نو کج لیا. حضرت ذوالفقار آکھیا عثمان اندر آ جا. حضرت عثمان آ کے آقا دی بارگاہ وچ بیٹھ گئے. بڑی دیر نبی پاک دے نال گلاں کردے رہے. جدوں چنے یار چلے گئے اما عائشہ کہندیاں میں نبی پاک دی بارگاہ وچ ہاتھ جوڑے عرض کیتی سونیا میرا باپ ابو بکر آیا ہے. آقا تساں اپنے کپڑیاں نو درست نہیں کیتا. حضرت عمر فاروق آئے نے تساں کپڑیاں نو درست نہیں کیتا. لیکن جویں عثمان دا نام سنیا ہے تسی اٹھ کے بیٹھ گئے ہو کپڑیاں نو درست کر لے آئے. اے سونیا وجہ کی ہے؟ میرے آقا بولے لب کھولے. آقا فرمایا عائشہ میں عثمان دا حیا کیوں نہ کراں؟ میں عثمان دا حیا کیوں نہ کراں؟ اے عثمان ہوئے جدا اللہ بھی حیا کردا ہے اللہ دے فرشتے بھی حیا کردے. فرمایا اے عثمان ہوئے جدا اللہ بھی حیا کردا ہے تے فرشتے بھی حیا کردے نے. مینوں حیا آئی ہے شرم محسوس ہوئی ہے کہ میری پنڈلی ننگی ہوئے تے عثمان ویکھے تے کتے شرم محسوس نہ کر جائے. اور مفتی احمد یار خان نعیمی نے میرات المناجم مشکات شرح وچ لکھیا ہے حضرت عثمان غنی پوری زندگی غسل کیتا ہے. غسل کرنیا آپ نے کدی بدن ننگا نہیں کیتا. اپنے جسم وال دھیان نہیں ماریا. اتنی حیا والے حضرت عثمان غنی اور انہاں نے کدی اپنے وضو خاص شرمگاہ نو نہیں دیکھیا. اتنی حیا والا عثمان سی کہ اللہ دے فرشتے بھی میرے آقا فرمایا عثمان کو لو حیا کر دے. حضرت ذوالفقار میرے آقا علیہ السلام دے غلاموں پھر وہ کڈا بے حیا ہوئے گا جیڑا اج عثمان دا حیا نہیں کردا. جیڑا اج عثمان دا حیا نہ کرے وہ پھر کڈا بے حیا ہوئے گا کیونکہ اے عثمان ہوئے جدا اللہ حیا کردا. اللہ دا آخری نبی حیا کردا ہے فرشتے حیا کردے نے. اور عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ ایڈے سخی میرے آقا علیہ السلام ایک دن مدینے میں جدو آئے نا تے نبی پاک علیہ السلام نے آ کے فرمایا کہ مدینے دے جڑے مسلمان مکیوں ہجرت کر کے آئے نے انہاں کول کوئی شے نہیں سی سب کچھ مکے چھڈ آئے سن نبی پاک دے نال. آقا فرمایا ایتھے کو پانی دا اہتمام ہونا چاہیے. جتھے کھو کڈ دے نے پانی کوڑا نکلدا ہے کڑوا پانی ہوندا ہے. نبی پاک علیہ السلام نے فرمایا ایک کی کھو ہے جڑا مدینے وچ بڑا میٹھا ہے ٹھنڈا پانی بھی ہے میٹھا پانی بھی ہے. او کیڑا ہے؟ او مدینے دا ایک یہودی سی جدا نام سی روما. اونوں بئر روما دا کنواں آکھیا جاندا سی. او یہودی کسے نوں فری پانی نہیں سی دیندا تے بڑا مہنگا پانی دیندا سی. ہن جڑے مکیوں مسلمان حضور دے نال آئے سن انہاں کول تے اجے ہے ہی کچھ نہیں سی. پانی دی بڑی تنگی سی. پانی پین واسطے بھی نہیں سی ملدا. ویکھو اسلام دے واسطے صحابہ کیسیاں تکلیفاں برداشت کیتیاں. اج ساڈے کول کیڑی نعمت نہیں.
اج ساڈے کول کیڑی نعمت نہیں جڑی اللہ سانو عطا نہیں کیتی. کپڑے سونے عطا فرمائے, کھان پین دا انتظام ساڈے واسطے اللہ نے سونا عطا کیتا سانو, مال و دولت اللہ نے عطا فرمایا ہے, گھر واسطے رہن واسطے جگہ عطا فرمائی ہے, اولاداں عطا فرمائیاں نے, بہن بھائی نعمتاں دوست عطا فرمائے. سوچو یار اتنا کچھ سانو اللہ عطا کیتا ہے, پھر بھی اسی اسلام واسطے کنی کو تکلیف برداشت کرنی. اسی تے اپنا وقت نہیں نکال پاندے مسجد وچ آ جائیے, اسی تے اپنا پیسہ اللہ دے رستے وچ کتے دین دی واری آئے تے ادوں نہیں دے پاندے. لیکن صحابہ دی سیرت کو سانو سیکھنا چاہیے. صحابہ تے اتنا مشکل ویلا سی پانی پین واسطے نہیں, لیکن انہاں اللہ نو راضی کیتا, اللہ دے محبوب نو راضی کیتا, صبر کر رہے. نبی پاک نے فرمایا تواڈے وچ کون ہے جیڑا اس یہودی کولوں کنواں خرید کے مسلماناں نو دے گا. ہن سارے صحابہ ویکھ رہے وہ پیسے بڑے مانگدا, انہیں پیسے کسے کول نہیں. حضرت عثمان غنی نو پتہ لگا, عثمان غنی نبی پاک دے کول آ گئے. عثمان غنی کہنے لگے یا رسول اللہ او کنواں جے میں خریداں. نبی پاک علیہ السلام نے فرمایا عثمان جے تو کنواں خریدے اس دے بدلے محمد تینوں جنت دی ضمانت عطا کردا ہے, تینو جنت عطا کراں گا, جنت خرید لے, جو خریدنا چاہتا خرید لوے. عثمان غنی آکھیا میرے واسطے بھی آفر ہے. فرمایا جو تو مسلمانہ واسطے کنواں لویں گا اے آفر تیرے واسطے بھی ہے, محمد تینو بھی جنت عطا فرمائے گا. انہیں جنت خریدن دا موقع سی. حضرت عثمان غنی اس یہودی کو لائے, آگے کہنے لگے اے کنواں بیچنا ہی, انہیں آکھیا نہیں بیچنا. عثمان غنی تاجر سن, بڑے سیانے سن, تجارت کرن والے سن. آپ نے اس یہودی نے آکھیا بھئی گل لے وے, تیرا بھی کچھ فائدہ ہو جانا چاہیے, چل تیرے کول بھی رہے گا, انج کر ادھا منو دے دے ادھا تو رکھ لے, ادھا منو دے دے ادھا تو رکھ لے, پیسے بھی بن جان گے, کنواں بھی تیرا رہے گا. وہ کہنے لگا کہ گل تے ٹھیک ہے. وہ کہنے لگا چلو ایک دن پانی میرا ایک دن تیرا, ادھا ادھا ساڈا ہو گیا, ایک دیہڑی تساں ویچنا ایک دیہڑی میں. حضرت عثمان غنی نو گل پسند آئی, آپ نے فرمایا ٹھیک ہے رقم مانگو. انہیں منہ منگی رقم منگی, آپ نے فوراً دے دیتی. اے نہیں آکھیا بڑے نے, فرمایا کٹ کر نہیں, کیونکہ عثمان غنی دی نظر پیسہ تے ہے ہی نہیں سی, یار نو راضی کرنا سی, یار نو راضی کرنا سی. عثمان غنی نے جنی قیمت منگی دے دیتی. آپ نے فرمایا ایک دن پانی میرا ایک دن تیرا. ہن جدوں یہودی دی واری آئی نا, انہیں پانی بڑا مہنگا ویچیا. جیڑا بندہ یہودی آندا لین لیا مسلمان, وہ بڑا مہنگا پانی ویچدا ہے. اگلے دن واری آ گئی حضرت عثمان غنی دی. ہن بندے ویکھن بھی ایڈا مہنگا پانی تے لبنا نہیں. حضرت عثمان غنی نے فرمایا لوگو اے مدینے والے کسے نو فکر کرن دی لوڑ نہیں, او جتو جتنا بھی پانی دی لوڑ آ کے فری لا کے جا سکدا ہے, فری لئی جاؤ. حضرات زیوکار وہ مدینے چ رولا پہ گیا, وہ پانی ٹھنڈا تے میٹھا فری عثمان پہ بندا ہے. جن نے یہودی نے مسلمان نے انہاں ایک دن دا نہیں 2 دناں دا پانی اکٹھا کر لیا. اور جدوں واری ہے اگلے دن یہودی دی, ہن بندہ ہی کوئی نہ آوے, انہیں بیچنا سی مہنگا تے ہن بندہ پانی خریدن کوئی نہ آوے. انہیں آکھیا یہ تے ماجرے خراب ہو گیا, عثمان فری بندا, لوگ 2 دناں دا لئی جاندے, پھر اگلے دن عثمان دی واری آئے گی پھر کٹھا لے آواں گے. انہیں جدوں ویکھیا نا پھر ایک کام تے میں اپنے ہتھاں نہ خراب کر بیٹھا, ہن کی کراں. حضرات زیوکار حضرت عثمان دے کول آپ آیا, کہن لگا یار دوجا بھی لے لے, وہ میرے ان کیسے کام دا ہے, وہ تو جڑا ایک ادھا خرید لیا ان دوسرا ادھا میرے کیسے کام دا نہیں. حضرت عثمان غنی دے چہرے تے مسکراہٹ آئی, فرمایا میں تے اگے یہ چاہنا سی, میں تے اگے یہ چاہنا سا کہ سارا تو منو دے دے میں. حضرت عثمان غنی نے سارا کنواں خریدیا, منہ منگی دوجی کنویں دی قیمت دیتی, اور آپ ٹر دے نبی پاک دی بارگاہ چ آ گئے. یا رسول اللہ او کنواں خرید دیتا ہے. آقا فرمایا عثمان کی چاہنا ہے؟ یا رسول اللہ اے کنواں میرا نہیں, آج تو بعد تیرے قدم تو وار دیتا ہے. جیڑا تیرا غلام جنہ چاہے تو جا کے جس ٹائم مرضی پانی پی سکتا ہے. آج بھی مدینے دے وچ کنواں موجود ہے جنوں بئر عثمان آکھیا جاندا ہے. او بئر روما دے نام دا کنواں اج بئر عثمان دے نام تو ہے. حضرات زیوکار اج بھی عاشقان رسول دنیا وچ اس کنویں دی زیارت کرن واسطے جاندے نے. جتھے میں تے تسی جا کے نماز پڑھیے مسجد نبوی تے ایتھے 50,000 نمازاں دا ثواب ملدا ہے. مسجد نبوی دی سب تو پہلے جڑی جگہ خریدی گئی کنے خریدی سی؟
ہائے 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 مسجد نبوی شریف ایدی جگہ کنے خریدی ہے پتہ توانو جدو میرے آقا مدینے میں چاہے میرے آقا فرمایا تھے مسجد بنان دی جگہ چاہی دیئے حضرات سی وقار اے جگہ دا ٹکڑا آقا نو پسند آیا میرے آقا فرمایا ہے کوئی جڑا اے مسجد جگہ خرید کے دے بے اس وقت جن نے اے مسجد خرید کے دیتی ہے او دا نام عثمان غنی ہے مسجد نبوی دی جگہ حضرت عثمان دے پیسے میں خریدی گئی میرے آقا فرمایا تھے کھلو کے تیر مار حضرت عثمان غنی نے تیر ماریا وہ کافی دور جا کے ڈگا نبی پاک نے فرمایا عثمان جتھے تیر ڈگیا تھے تیری قبر بننی ہے آج لوگ گاندے نے نبی نو غیب ہے میں کہا جے نبی نو غیب نہیں تے حضور نے کیویں فرما دیتا فرمایا عثمان جتھے تو کھلو کے تیر مارے ہے ایتھے میرا روزہ تے جتھے جا کے ڈگیا ہے اوتھے تیری قبر بننی ہے درمیان والی جنی جگہ ہے اینو محمد جنت بنا کے جا رہا ہے اینو جنت بنا دیتا ہے او جنت البقیع جتھے اج سیدہ زہرا پاک دا بھی مزار ہے امام حسن پاک امام اہل بیت اطہار دے گھرانے کئی ہزار صحابہ دیا قبرہ جنت البقیع وچنے اے مسجد نبوی تے جنت البقیع دی جگہ جس بندے نے خریدی ہے نا اس بندے دا نام عثمان غنی ہے توجہ فرماؤ میں ہوں جرا جملہ دینا چاہنا آج لوگ کہندے نے عثمان پاک دے بارے کہ عثمان ٹھیک بندہ نہیں سی آج کچھ لوگ ایسے بدبخت ہیں جڑے حضرت عثمان دے بارے زبان تان دراز کرن والے نے حضرات زوکار انہاں لوگاں نو اسی سوال کرنا چاہنے ہاں جے عثمان ٹھیک نہیں سی تے عثمان دا پیسہ بھی ٹھیک نہیں ہونا تے جو عثمان دا پیسہ ٹھیک نہیں سی تے عثمان دے پیسے دے نال خریدی ہوئی جگہ کی میں ٹھیک ہو گئی حضرات زوکار او کنواں کی میں ٹھیک ہو گیا او جنت البقیع دی جگہ کی میں ٹھیک ہو گئی جتھے پاکاں دے مزار موجود نے سیدہ زہرا پاک دی قبر انور ہے امام حسن پاک دی قبر انور ہے اہل بیت دے گھرانیاں دی قبراں کئی ہزار صحابہ دیا قبرہ مسجد نبوی بنی جتھے 50,000 نماز دا ثواب ہے میرے آقا نے فرمایا جیڑا میری مسجد وچ 40 دن مسلسل نماز پڑھ لوے محمد دی شفاعت واجب ہو جائے گی آج عمرہ کرن والے 10 دن مدینے کیوں گزار دینے 8 دن مدینے گزاراں گے 8 دنہ دیا 40 نمازہ بن جان گیاں وہ 40 نمازہ پڑھاں گے حضور دی فرمان دے مطابق حضور دی شفاعت واجب ہو جائے گی میں کیا تو آٹے عقیدے کے مطابق جنت البقیع دے اندر سیدہ زہرا پاک بھی موجود نے امام حسن پاک موجود نے اہل بیت دے افراد موجود نے ایدہ مطلب ہے ہویا جتھے پاک موجود نے وہ جگہ نہ پاک نہیں ہو سکتی تے جے جگہ پاک ہے پتہ لگیا عثمان بھی پاک ہے عثمان دا مال بھی پاک ہے یا جنتی اور بھائی توجہ ہے میں پھر بولو ایک باری جنہوں سمجھ آئی ایک باری ہاتھ اٹھا کے بولو بھائی او جے جگہ پاک نہیں تے پاکاں دے مزار کی میں بنے تے جے مان دے ہو پاک ہوتے موجود نے مسجد نبوی دی شان ہے تے اے جگہ خریدن والا عثمان ہے پھر عثمان بھی پاک ہے تے عثمان نے جے سمال نہ جگہ خریدی ہو جگہ بھی ہو پاک ہے تو دا مال بھی پاک ہے ایسے واسطے نبی پاک نے قبول فرمایا غزوہ تبوک دا موقع آیا ایو جنگ جدو مسلمان بالکل کمزور سن تے بڑے وڈے کافران دے نال جنگ ہونی سی نبی پاک نے اعلان کیتا حضور مسجد نبوی دے منبر تے بیٹھ گئے نبی پاک علیہ السلام نے فرمایا اوے غلامو تو آڈے وچوں کیڑا کیڑا جڑا آج دین دی مدد کرے گا آج تھے مسجد وچ بیٹھ کے مسجد دے واسطے مسلماناں دے سامنے اعلان کیتا جاندا ہے مسجد دی خدمت کرو مدرسے دی خدمت کرو فلان دینی ادارے دی خدمت کرو اسلام دے واسطے اپنا اپنا حصہ پیش کرو اے سنت میرے آقا دی اینو کوئی نہ سمجھے کو منگن دیا بھائی نہیں اے دین دے واسطے چندہ اکٹھا کرنا دین
دین دے واسطے مسلمانہ کو پیسے جمع کرنا، دین دے واسطے مسلمانہ دی دولت نو کٹھا کرنا تے سوال کرنا میرے آقا علیہ السلام دی سنت مبارکہ ہے۔ میرے آقا ممبر تے بیٹھ گئے، حضور نے فرمایا تواڈے وچوں کون ہے جیڑا دین دے واسطے اج اپنا مال پیش کرے گا؟ اجے سارے صحابہ بیٹھے، اجے میرے آقا جو جملے مکمل نہیں ہوئے عثمان غنی اٹھ کے کھڑے ہو گئے، یا رسول اللہ میں کروں گا۔ نبی پاک نے فرمایا عثمان مسلمانہ کو آج کچھ بھی نہیں، کی پیش کریں گا؟ یا رسول اللہ 100 اونٹ، جیڑا اونٹ دا سامان ہے، جیڑا سوار اتے بہنا پورا جنگی سامان سمیت 100 اونٹ میرے والوں۔ حضرت عثمان غنی نے حضور نے فرمایا چل بیٹھ جا۔ حضرت عثمان غنی بیٹھ گئے، نبی پاک نے پھر آکھیا فرمایا ہور کوئی ہے وے جڑا دین واسطے اپنا حصہ پیش کرے؟ اجے کوئی نہیں اٹھیا، الفاظ پورے نہیں ہوئے، عثمان غنی پھر کھڑو گے۔ یہ جذبہ ہونا چاہیے نا دین دے واسطے دین دا۔ عثمان غنی نے عرض کی تھی یا رسول اللہ 200 اونٹ بما سامان ہور میرے والوں۔ آقا نے فرمایا چل عثمان بیٹھ جا۔ حضرت عثمان غنی بیٹھے، نبی پاک نے تیسری باری پھر آکھیا اور کوئی ہے تواڈے وچوں؟ اجے جملے پورے نہیں ہوئے، پھر عثمان کھڑو گے۔ یا رسول اللہ 300 اونٹ بما سامان عثمان والوں۔ حضرات ذوالفقار محدثین فرماندے نے 600 اونٹ منیا، 600 اونٹ منیا، لیکن جدوں گھر گئے لے کے آئے 1000 اونٹ سامان سمیت پیش کیتا، کئی سو گھوڑے پیش کیتے، تلواراں پیش کیتیاں، کھان پین دا مال پیش کیتا، درہم تے دینار تھیلیاں وچ پا کے سکے بھی لے آئے۔ میرے آقا علیہ السلام ممبر تے بیٹھے سن، حضرت عثمان غنی نے آ کے جدوں پیش کیتا نا تے میرے آقا علیہ السلام دی آنکھاں مبارکاں وچ خوشی دے آنسو آ گئے۔ میرے آقا علیہ السلام نالے مسکرا رہے، نالے میرے آقا ممبر تو اٹھ کے کھڑے ہوئے۔ میرے آقا نے ایک تھیلی دے وچوں سکے ہاتھ تے کڈے تے حضور انج کردے نے، انہاں سکیاں نو انڈیل دے نے، کدی ایس ہاتھ ہوتے، کدی ایس ہاتھ ہوتے، کدی ایس ہاتھ ہوتے تے میرے آقا نالے عثمان والے ویکھیا۔ میرے آقا فرمایا جا عثمان، جا عثمان، جا عثمان، آج تیرا نبی تیرے تے ایڈا راضی ہے، تیرا رب تیرے تے ایڈا راضی ہے۔ عثمان آج تو بعد جو مرضی کر لے، تو دوزخ وچ نہیں جا سکتا، جو مرضی کر، تیرا نبی ضمانت دیندا تو ہن دوزخ وچ نہیں جا سکتا، کوئی تیرا مال تیرا عمل تینوں نقصان نہیں دے گا۔ یعنی علماء فرماندے نے دا مطلب ہے سی نبی پاک فرمانا چاہتے نے اگر اللہ نہ کرے تیرے کولو گناہ بھی ہو گیا تے تینوں گناہ نہیں ہونا، اللہ تے رسول تیرے تے ایڈا راضی نے۔ لیکن علماء فرماندے نے ایدی تشریح دے اندر فرمایا نبی پاک نو پتا سی کہ عثمان گناہ کر سکدا ہی نہیں۔ کیوں؟ ایک لال ٹین ہے نا، لال ٹین، اس لال ٹین دے اندر ہوں تے ختم ہو گئی ہیں۔ پرانے دور میں چندی سی لال ٹین تو کنڈے تو پھڑ کے لوگ گھراں وچ رکھ دے سن، دیوا بال دے سن، اور او دے آلے دوالے شیشہ لگا ہوندا سی۔ او شیشہ کیوں لایا جاندا سی؟ تاکہ باہروں کوئی ہوا چلے تے اے اگ نہ بجھے، اور رکاوٹ ہوندی سی باہر دی ہوا اس دیوے نو نہیں پے سکدی، وہ شیشہ او دی حفاظت کرے گا، او دی وجہ تو شیشہ لگایا جاندا سی۔ فرمایا نبی پاک علیہ الصلوۃ والسلام جان دے سن کہ عثمان غنی دے گرد میں حصار لا دیتا ہے، ہن اے گناہ دے لاگے نہیں جا سکدا، گناہ اے دے لاگے نہیں آ سکدا۔ فرمایا اس واسطے نبی پاک نے فرمایا تو جو مرضی کر، لیکن آقا نو پتا سی کہ عثمان کرنا او یہ جدے نال اللہ تے اللہ دے رسول نے راضی ہونا۔ حضرات ذوالفقار او عثمان غنی جنوں میرے آقا نے پھر 2 بیٹیاں عطا کیتیاں، جنگ بدر دا موقع آیا، 313 صحابہ اسلام تے کفر دی پہلی جنگ سی، اور اتنی عظیم جنگ قرآن اللہ نے اس جنگ دا ذکر کیتا تے 5000 فرشتہ اس جنگ وچ آیا سی۔ عظیم فتح اللہ نے مسلمانوں نو عطا کیتی۔ 17 رمضان نو تسی دے بارے سنیا، اس جنگ بدر وچ جدوں حضور نے صحابہ نو تیار کیتا نا، نبی پاک علیہ السلام دی بارگاہ وچ حضرت عثمان غنی آئے، یا رسول اللہ میں بھی جانا ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا تیرے گھر وچ میری بیٹی ہے،
اور بیٹی دا نام سی حضرت رقیہ. 4 بیٹیاں میرے آقا دیاں, حضرت زینب, پھر حضرت رقیہ, ام کلثوم, چوتھی بیٹی حضرت سیدہ فاطمہ الزہرا. حضرت رقیہ دا نکاح حضرت عثمان غنی نہ ہویا سی تے حضرت رقیہ اس ویلے بڑیاں بیمار سن. آپ بہت زیادہ علیل سن, 4 پائی تے سن. نبی پاک علیہ السلام نے فرمایا عثمان جے تمہیں چلا گیا تے میری پیاری بیٹی دا خیال کون رکھے گا؟ میں جا رہا ہوں تجھے غلاماں نو نال لے کے, تیری ڈیوٹی لا کے جا رہا ہوں کہ تو میری بیٹی رقیہ دی تیمارداری کرنی ہے, ایدہ خیال کرنا ہے, ایدی خدمت کرنی ہے, جس چیز دی لوڑ ہے, اے بیمار ہے, تو ایدے کول رہنا ہے. نبی پاک نے فرمایا پریشان نہ ہومی, تو بدر وچ نہیں چلا, تیرا نا قیامت تک بدری صحابہ وچ آوے گا. اجے اندر نبی کچھ نہیں کر سکتا. توجہ ہے, نبی کچھ نہیں کر سکتا. اسی کہنے ہاں نبی مختار کل ہے, جس کو جو چاہے عطا کر دے, زمین کو آسماں کر دے, سریا کو سرا کر دے. کوئی بندہ ایسا نہیں, ہمیشہ حاضری اس بندے دی لگ دیئے جڑا میدان وچ حاضر ہوئے, سکول وچ حاضری اس بندے دی لگ دیئے جڑا سکول وچ حاضر ہویا ہوئے. اے میرے آقا دا اختیار ہے. عثمان نہیں میدان بدر وچ گئے, لیکن میرے آقا نے بدری صحابہ دے اندر جنہ بدر وچ شرکت فرمائی, میرے آقا اونا وچ عثمان غنی دا بھی نام لکھیا ہے. میرے آقا نے فرمایا جدو جنگ جیت لئی, جنہ مال غنیمت سی, او مال غنیمت جڑا کافراں والوں ملدا ہے, او جڑے جیت کے آئے ہوندے نے انہاں وچ تقسیم ہوندا ہے. او جنہ جنہ حصہ جان والے نو ملیا, مال غنیمت دا اونا حصہ میرے آقا عثمان غنی نو بھی عطا فرمایا سی. شان ہے عثمان غنی دی. بدری صحابہ وچ آپ دا نام داخل کیتا گیا, اور میرے آقا نے انج دا پیار کیتا. ہن حضور جدو بدر دے مقام وچ واپس آئے تے اوندے نو نبی پاک دی بیٹی دا وصال ہو چکیا سی, حضرت رقیہ دا انتقال ہو گیا. عثمان غنی جنت البقیع دے اندر انہاں نو دفن کیتا تے قبر تے کھلو کے رو رہے, اپنی زوجہ نو دفن کیتا تے رو رہے. ہم سفر دنیا تو چلا گیا. میرے آقا نو پتہ لگیا حضور علیہ السلام دی بیٹی سی, اکھاں وچ آنسو آ گئے. نبی پاک چلدے چلدے جنت البقیع وچ آئے, عثمان غنی نو سینے دے نال لا لیا. میرے آقا فرمایا عثمان پریشان نہ ہو, میری دوسری بیٹی دا نکاح میں تیرے نال کراں گا. حضرت ام کلثوم تیسری بیٹی دا نکاح حضور نے عثمان نال کر دیتا. اج لوگ کئی کہندے نے نبی پاک دی تے کوئی بیٹی ہے جدا نام سیدہ فاطمہ الزہرا ہے, اور میں کہیا جا اپنی عقل دا علاج کرا تے کچھ علم دے نال اپنے آپ نو روشنا کر. حضرات ذوقار جے قرآن ہی بندہ پڑھ لوے تے قرآن ہی دس دیندا نبی پاک دی ایک بیٹی نہیں, نبی دیاں 4 بیٹیاں نے. اور دلیل میں قرآن وچوں دینا, پارہ نمبر 22 سورۃ الاحزاب کے اندر اللہ فرمایا یا ایھا النبی, اے نبی قل لازواجک, اپنی ازواج کو فرما دیجئے, وبناتک, اور اپنی بیٹیوں کو. تسی ترجمے تے غور نہیں کیتا, اپنی بیٹیوں کو. اجے بھی جڑے نہیں بولے مجھے لگ رہا سمجھ نہیں آئی, جنہوں سمجھ آئی وہ بولے. اللہ فرماندا ہے اپنی بیویوں کو اور اپنی بیٹیوں کو. قرآن وچ اللہ نے حضور دیاں بیٹیاں دے واسطے جمع دا صیغہ استعمال کیتا ہے, اور جمع جڑی کم از کم 3 تے بولی جاندی ہے. اور حضور دیاں حدیثاں اور قرآن دی آیت نو ملاؤ تے قرآن بھی دس دے جے ایک ہوندی. اللہ فرماندا اپنی بیٹی سے کہہ دیجئے, لیکن اللہ اے نہیں آکھیا بیٹی, فرمایا حبیب اپنی بیٹیوں سے فرما دیجئے. پتہ چلیا کہ نبی دی ایک بیٹی نہیں, نبی دیاں 4 بیٹیاں اللہ نے حضور نو عطا فرمائیاں, اور اپنیاں بھی. اور جڑے آج جاندے نے حضور دی ایک ہی بیٹی ہے جڑی مولا علی دے گھر ہے, تانوں پتہ ہے یہ گل کیوں کردے نے؟ کہ سیدہ زہرا پاک ہی صرف حضور دی بیٹی اور کوئی بھی نہیں, کیونکہ انہوں نے پتہ ہے جے 4 منیے تے عثمان نو بھی دماد مننا پینا ہے. توجہ آوے جے آکھیے نبی دیاں بیٹیاں 4 نے تے حضور نے 2 بیٹیاں عثمان نو دتیاں, علی پاک نو ایک دتی ہے, عثمان نو 2 دتیاں نے. تے جے 2-4 بیٹیاں مان رہی ہے تے پھر عثمان نو بھی مننا پینا ہے. لہذا تسی بیٹیاں دا انکار کرو. اج اسی کہنے ہاں عثمان غنی ذوالنورین, 2 نوراں والا, 2 نوراں والا. علماء فرماندے نے ذوالنورین لقب عثمان غنی دا حضور دیاں 2 بیٹیاں دی وجہ تو ہے کہ 2 نور اللہ نے انہاں دے نکاح
وچ دتے نے او ایک ہور گل تے پتہ لگی جے بیٹیاں نور نے تے حضور دے نور دا عالم کی ہوے گا جے بیٹیاں نور نے تے پھر حضور دی نورانیت دا عالم کی ہوے گا اج عثمان غنی ذوالنورین دو نوراں والا آکھیا جاندا ہے تے نالے میرے آقا علیہ السلام نے جو دوسری بیٹی دتی ایک حدیث پڑھن لگا جدے تو بھی ساڈا عقیدہ ثابت ہوئے گا تو عثمان غنی دی شان بھی ظاہر ہوئے گی میرے آقا دی جو دوسری بیٹی دا وصال ہویا کسی اللہ جی تی ویا دیو نا تے اللہ نہ کرے کسی دی بیٹی نو طلاق ہو جائے تے بندے آندے نے اوے اس پاسے والا جڑا نا اپنی تی دا نکاح نہ کریا جے انہاں تے تیاں وسانیاں نہیں ہوندیاں انہاں نو تیاں دی قدر دا ہی پتہ نہیں اے تیاں نو طلاق دیندے نے اے تیاں نو مار دے نے اگر کسی دے گھر کسی دی بیٹی نو سکون نہ ہوے اس ایک بندے دی وجہ تو اور پورا محلہ پورا پنڈ تے پورا علاقہ بدنام ہو جاندا ہے اس علاقے دے لوگ ہی ٹھیک نہیں کیونکہ بیٹیاں دا احترام نہیں کردے بیٹیاں نو سامنا نہیں ہوندا بیٹی ایک جگہ تے خوش ہوے تے خوشی دے نال بندہ دوسری دی بھی شادی کرنا چاہندا ہے کہ یار بندے ٹھیک نے نا ول دوسری بیٹی دا بھی نکاح کر دیو میں کیا میرے آقا علیہ السلام عثمان تے کڈے راضی ہون گے میرے آقا پہلے ایک بیٹی دا نکاح کیتا بدری صحابہ وچ دی خدمت دی وجہ تو شامل کر لیا دوسری بیٹی دا نکاح کیتا جدوں او دا وصال ہویا حضرت عثمان غنی رون لگ پئے عرض کیتی یا رسول اللہ ہن تے میرا رشتہ بھی ختم ہو گیا ہے میں داماد سا دوسری بیٹی بھی وصال کر گئیاں میرے آقا نو عثمان کنا راضی کیتا ہوے گا میرے آقا نے عثمان غنی نو سینے نہ لایا داماد ہوے تے انج دا ہوے میرے آقا فرمایا عثمان خدا دی عزت دی قسم ہے اگر محمد نو اللہ 40 بیٹیاں عطا کردا ایک ایک کر کے میں سارے تینوں دے دینیاں ایک ایک کر کے میں سارے تینوں دے دینیاں سن اگر محمد نو 40 بیٹیاں عطا کردا تے عثمان تے حضور کڈے راضی ہون گے اس واسطے میرے اعلی حضرت بولے اشاہ امام احمد رضا خان فاضل بریلی نے قلم اٹھایا آپ ارشاد فرماتے ہیں نور کی سرکار سے پایا تو شالا نور کا اعلیٰ حضرت قربان جائیے اوے اگر کسی دا کلام پڑھنا ہے تو اعلیٰ حضرت دا پڑھیا کرو انہاں دا کلام یا قرآن دا ترجمہ یا حدیث دا اعلیٰ حضرت کہندے نے مبارک ہوئے دو شالہ دو بیٹیاں اللہ نے تانوں عطا کیتی ہیں عثمان غنی نو خراج تحسین پیش کیتا نور کی سرکار سے پایا تو شالہ نور کا شالہ نور کا ہو مبارک تجھ کو ذوالنورین جوڑا نور کا ہو مبارک تجھ کو رین جوڑا نور کا میرے آقا علیہ السلام دے غلاموں حضرت عثمان غنی دی شان اجے میں بیان کرا زندگی مک جانی اگلا جمعہ 19 ذوالحج نو آ رہا ہے 18 ذوالحج حضرت عثمان غنی دا یوم شہادت ہے آپ دی شہادت کڈی دردناک ہے کہ بندہ اگر ویکھے تو امام حسین دی شہادت بھی بڑی دردناک ہے لیکن حضرت عثمان دی شہادت او دے نال بھی دردناک اور اے دے بارے کاش کہ سانو پتہ لگ جائے 18 ذوالحج حضرت عثمان غنی دا شہادت دا دن ہے اس دن آپ واسطے سالے سواب کرنا ہے جڑی جمعرات اگلے جمعے تو پہلے آئے گی 18 تاریخ چاند دی اور انشاءاللہ جڑا اگلا جمعہ ہے یہ آپ سنو گے عثمان غنی تے کنج دے ظلم ہوئے عثمان غنی نے صبر کنج کیتا تے اللہ نے اجر کنج دا عطا کیتا اور سنیاں دا عقیدہ حضرت عثمان غنی اور اس 18 ذوالحج دے دن دے حوالے نال کیے اس دن دے حوالے نال عقیدہ ساڈا کیے سانو کی پتہ ہونا چاہیے اور جڑا سانو پتہ نہیں ساری چیزاں تفصیل دے نال انشاءاللہ آپ دے سامنے اگلے
ترجمے بیان کرانگے وقت دے نال تشریف لے کے آیا جی اللہ تعالیٰ سارے نو عمل کرن دی توفیق عطا فرمائے